نادیہ۔ ہاں جی ابو۔ اے لو سرہانا۔ 3 مہینے ہن عدت دے پورے ہو گئے، پتہ ای؟ ہاں جی ابو، پتہ ہے۔ ہاں، ہن میں کدے چکر جا مارنی ہے، سر مارنا تیرے واسطے۔ رشتہ لین میرے گھر کسے نہیں آونا۔ تے او تیرے گھر کیوں نہیں کسے رشتہ لین آنا؟ کہ میں ادھر گئی ہاں، میں واپس مینوں مڑا کے لیاندا ای تے لوکاں نوں پتہ لگ گیا تے لوک ہن جیہڑے ہن، او رک گئے رشتہ منگن توں۔ اے جیہڑی طلاق ہوئی ہووے نا، ہیں، او دل بندے گھٹ رجحان کریندے۔ اچھا۔ ہاں، اے گلاں باہر دے کردے ہن، لیکن میرا پیو ہی شروع ہویا کھلوتا۔ باہر دے کردے ہن، دوستو، تے کی قصور ہے جیندے کول توں ہک لت ہے، آکھیا میں تے طلاق لینی ہے تیرے کول تے میں انجے جاونا ہی نہیں۔ ابو، جیہڑا ہونا ہی او ہو گیا۔ ہن اس نوں تسی ایویں گل نوں رسا پا کے چھکی کھلوتے ہو تے ایویں نا اس گل نوں چھکن دا فائدہ کوئی نہیں ہونا۔ ہن کیہڑے گھر جا کے ٹکر ماراں تے انہاں نوں آکھاں بھئی میں دھی دے ہاں، تے میں کوئی نہیں ادھلی جاندی، آپے آ جاسن جنہاں رشتہ میرا لینا ہویا۔ آیا تاں ہن تائیں کوئی نہیں۔ طلاق ہو جاوے نا چھوہر نوں تے جیہڑے لین والے ہوندے نے، او کوئی نہ کوئی آ جاندا۔ کون آیا ای؟ شریک تے ایتھے سادر آمدا کوئی نہ۔ تے نہ میں شریکاں دیونی۔ شریکاں نوں اگے دتی آ یا، اگے توں اپنا شریکا پونا تاں پورا کیتا۔ او احمد شیر تے حیدر ہوراں دا کیہڑا قصور آ؟ اچھا۔ انہاں دوواں بھراواں دے جو پکاون والی کائی نہ، انہاں میرا آ کے تیرے کول رشتہ منگیا، پر توں تاں آکھیا مینوں گھر جوائی چاہیدا، گھر جوائی چاہیدا۔ گھر جوائی وی توں او بنایا جیہڑا بدتمیز، گھٹیا تے چبل انسان آئی۔ اچھا، او چبل انسان آئی جیہڑا میری مالش ہی کریندا آئی، میرے پیر ہی گھٹیندا آئی، او چبل انسان آئی۔ میرا پیو، او آ مالش تاں تینوں بھلدی نہیں پئی۔ اچھا۔ تاں ہی پاروں تاں او تینوں یاد پیا آندا ہے۔ بھئی او میرا جوائی بہوں چنگا ہا تے بڑا اچھا تے بڑا نیک ہا، پر جیہڑی او بکواس کردا یا جیہڑی او چبل چبل میرے نال کردا، اس دا تینوں کوئی نہ پتا۔ اج لا جانا ہن کسے نوں آنا میں دھی دیونی۔ ہاں، توں اج لا جا، ٹر پھر کے میرا رشتہ ویکھو تے انہاں نوں آکھو، میری دھی دے تاں 15 بیلی ہن تے نالے میری دھی تاں ادھلدی پئی ہے۔ بکواس نہ کرو، میں اے گل کیتی ہے۔ تے مڑ ابو تینوں کیہڑی ایڈی کاہل لگی کھلوتی ہے میری شادی دی؟ عدت ہی پوری ہوئی ہے نا۔ طلاقی ہوئی سدیندی، سدیندی رہسن ساری زندگی۔ اچھا، میرے بوہے تے آ کے مینوں لوکاں آکھنا بھئی آ طلاقی ہوئی بیٹھی نے، آ او بیٹھی نے۔ بوہے تے کسے نوں آکھنا، جنہاں دے گھر جاسیں انہاں تینوں مہنے طعنے دیونے بھئی طلاقی ہوئی ہے۔ اصل دے وچ نا رولا طلاقی ہوئی دا وی نہیں ہے تینوں میرا پیو۔ ہور؟ تینوں رولا بنیا کھلوتا ہے اپنے جوائی دا۔ تے جیہڑیاں اوندے کولوں مٹھی بھریندا ہے، سر وچ مالش کریندا ہے، مگراں نوں مالش کریندا ہے، پلیاں نوں مالش کریندا ہے، او تینوں بھلدیاں نہیں پئیاں، او تینوں یاد پئیاں آندیاں۔ تے ہن تیرا دل انجے ہی کردا پیا ہے بھئی او کدی واپس ہٹ آندا نا تے میں مڑ ہن تینوں میں شریکاں چ دیواں نا، ساری زندگی تینوں نہ طعنے مہنے دتے۔ کوئی وی نہیں سددا، اپنے مڑ وی چنگے ہوندے ہن۔ ہاں۔ اک ٹائم تے کر وی لون نا اپنے، تے بعد وچ انہاں نوں افسوس ہو جاندا ہے اس گل دا، تے اس گل نوں او بڑا پرکھدے ہن بعد وچ، اسی اے کیتا ہے۔ میں کداہیں نہیں جاندا۔ ہاں؟ وینا نا کوئی شریک ایتھے میرا، احمد شیر ہوری آ جاندے نے رشتہ منگن۔ احمد شیر ہوراں تیرے بوہے تے آنا ہی ہے، کیوں نہیں نے آنا؟ او تاں اج وی باہیں اڈ کے بیٹھا ہے، بھئی نادیہ میری جھولی اچ پاوے۔ کون او؟ او نہ کائے نوں لینی۔ انہاں آکھنا ہن طلاقی سن پیا دیندا ہے۔ انہاں تاں اے گل کاہے نہیں کرنی، جیہڑی گل میرا پیو توں پیا کردا۔ چلو، میں دو دیہاڑیاں ویکھنا ہی۔ جے ایتھے احمد شیر کوئی نہ آیا۔ ہاں، توں دو دینہہ ویکھنا ہے، اگر احمد شیر آ گیا تاں ٹھیک ہے، نہیں تاں کسے بڈھڑے ٹھیرے تے گل چا پاویں تے چکا پٹاویں اپنا۔ تینوں تاں میں الامے دیوا دیوا کے تھکی نہیں موں پئی۔ میں قوم ہی کائی نوں ویکھنا، میں کسے چودھری نوں دے چھوڑنا، آپے ڈٹھا جاسی۔ تے چودھری نوں دے چھوڑو، تے چودھری کیہڑا بندے کھاندے ہن بھئی چودھری جیہڑا ہے تے رچھ نچیندے ہن بھئی چودھری نال مینوں کوئی گناہ ہو جاونا شادی کرن دا۔ واہ، ہن پتہ ہی تینوں لگ جاسی، جیہڑے اے زمیندار ہوندے نے نا، اے پچھے بہت سٹاں کڈھیندے۔ کیہڑی شے دیاں؟ جی ہاں۔ بڑی گل اے، بڑی گل کیتی اے میرا پیو۔ باقی نا، تینوں اودے جاون دی کوئی نہیں لوڑ۔ اچھا۔ جیہڑی تیری نیت ہووے یا توں اے سوچدا پیا ہووے وے میری دھی مینوں گھلسی احمد شیر کے بوہے تے۔ اچھا۔ اودے میں تینوں کوئی نہیں گھلنا۔ میں آپے ٹکر لیساں، توں نہ جاویں۔ میں آپے احمد شیر نوں آہنی آں تے او آ کے تیرے کول میرا رشتہ منگ لیسی۔ بس ٹھیک ہے، تے رشتہ منگسن، جیہڑیاں شرطاں میں دسیساں، او وی پوریاں کرسن۔ او تیریاں ساریاں شرطاں پوریاں کرسن۔ او تاں اج تیکر نہیں پرنیتا۔ او میری وجہ توں بیٹھا ہویا ہے۔ دتی کسے کائی نوں۔ اونوں دتی نہیں کسے، اس لئی نہیں۔ لئی نہیں۔ چلو ٹھیک۔ توں آ ہجڑے جیہے نوں دے کے تے بڑا کوئی چنگا کم کر لیا، اوندے نال مینوں پرنا چھڑی ہوئی۔ تے ہٹ کے تے جی اپنے سکھ ویکھیا نہیں تے دھی دا سکھ توں کوئی نہ ویکھیا۔ میں جاندی پئی آں تے میں ہنے جا کے اوندے نال گل کردی آں۔ چلو شالا دھی سکھی رہے بھائی۔ ہاں، بس او سارے کماں توں بھاگی ہو گیا سے۔ بجلی بھاگ گئی ہے۔ بجلی بھاگ گئی ہے؟ ہاں جی۔ مینوں پتہ آ، بجلی جس لے جاونا، اس لے چوکا چھٹنا مرو ٹی وی دا۔ میری بہن ٹی وی دی بہوں شوقین ہے، شروع توں بلا خدا دیا تو ٹی وی دا چوکا نہ چھڈیا۔ مڑ کی کراں، ویہلی جو نہیں گھر تے مڑ کی کرنا۔ ہن بالی اے دس، کوئی گراں پکایا یا صرف سائیں نوں ہی کھوا کے تے ویہلی ہے؟ پتہ نہیں سائیں نال تینوں کی مسئلہ ہے، ٹھیک ہے۔ باقی میری گل سن، میں اتھوں اتنیاں روٹیاں نہیں پکدیاں، روز روز ایہہ میں پکائی رکھاں تے تانوں کھوائی رکھاں۔ اچھا۔ تے بالا توں انج کر، تیری وجہ توں نا روز دا تماشا، روز دا تماشا ہے۔ اک توں اینوں طلاق دے چھڈی ہے، باقی ہن توں کداں شادی کر لا، میرے کول ایہہ یاب نہیں چمدا۔ میری بہنو، اے دس، کدی بہناں وی بھراواں توں باہروں پئیاں؟ بھرا پے جاندے نے تے بہناں نہیں پمدیاں، ٹھیک ہے نا؟ تے توں کیویں گل کردی پئی ہے میرے نال؟ مینوں سمجھ تیری گل دی نہیں پمدی۔ بھئی ہک پھلکے دے مگر بھرا دے توں تنگ ہوئی کھلی ہے۔ بھرا پے سکدے نے تے بہناں نہیں پے سکدیاں؟ بھرا تاں انجے چا کر جس لے پرنے جاندے نے، سوانیاں دے بن جاندے نے، ٹھیک ہے نا؟ واہ جی واہ۔ ہاں، سوانی دا بنیا ہوں تاں اس کی کیتے ہی مڑ؟ ہیں؟ نک تے لگی نوں۔ وڈیاں دا اکھان بنیا ہویا، جدوں بندہ ماں پیو دی نہ منے نا یا بہناں بھراواں دی، او ہمیشہ خطا کھاندا ہے، ٹھیک ہے نا؟ مینوں ماں مر جاون والی آہندی رہی، پیو آہندا رہیا، میں کائی نہ منی۔ میں آکھیا چلو ہن سوانی آ گئی ہے، گھر بن گیا، گھر نوں چمبڑ جاواں، اولاد ہو جاسی گئی، آون والے وقت نوں بندہ سوچدا ہے، ٹھیک ہے نا؟ اگاں اوندا گھر وساون تے اوندا ذہن ضمیر نہ ہی میرے نالوں، ٹھیک ہے نا؟ میں مڑ وی اپنے لو کوشش کیتی ہے، اوندے پیو دی وی خدمت کیتی ہے، اوندی وی کیتی ہے، اپنی خدمت وچ کمی نہیں چھڈی۔ اگاں اوندے نصیب یا میرے نصیب ہو، اے دس اگاں جتھے پرنی کے گئی، چوپڑ کیوں نہ وی کہیں نہیں سو دیونی، اگلے الٹا کے آکھنا با طلاقی ہوئی آ۔ اچھا، تے توں اوندے گھر نہ وڑ کے بہویں آ، ہیں؟ توں تاں آپ اوندے تھلے لگا ہیں، نہ لگیا تے کوئی نہ ہی ہوونا تیرے نال او۔ بھائی میریا، تھلے لگن دا مقصد اے بنیا، تینوں دسیا بھی میری کوشش آ گھر وساون دی۔ اے دس میں اتھے توں ہک بہن آ، میں تاں اللہ واسطے دے چھڈی سے واسطے۔ انج گھر نہیں بندے، میری سن لا، انج گھر نہیں بندے۔ بھئی انہاں دے گھرے توں وگ گیا، توں تھاں ہی رہندا بہندا اٹھی نا، توں گھر اپنے نوں چھڈ کے توں انہاں دے کول وگ گیا۔ ذہن ضمیر اے سوچ او تاراں ایہا ہائی بھئی چلو اولاد ہو گئی نا، اک دو بچے ہو گئے نا، تو اس لے گھر اپنے آ جاساں گیا، کتنا کر پیکے بوہے تے رہسی۔ پیو بیٹھا سو، اس مر جاونا، اوندا پھوکا نکل جاندا، تو مڑ اٹھ کے گھر ہی آ جاونا۔ اصل سوچ ہی آ کم کیتی ہے، بھئی جے دو بچے ہو گئے واپس آ جاساں، اے نہ ہی پتا، پئی ایندا تو ذہن ہی نہیں گھر وساون والا۔ نالے سوہرے دی کرنی کوئی گناہ نہیں۔ ماں پیو جتنا ادب ہوندا ہے سس سوہرے دا، ٹھیک ہے نا؟ ماں پیو دی بندہ ہک ٹائم نہ وی منے نا، تے سس سوہرے دی ضروری ہوندی، کیونکہ انہاں فرزند پھد کے ساڈے اگے لیندے نو، بھئی آ لے جاؤ۔ چلو ہن مل نوں گیا صلہ، تے باقی مہربانی کر، میں اتھوں کہنی ہوندے کم، تے اپنی شادی دا سوچ لا۔ میری بہن، شادی دا سوچاں نہ سوچاں، تینوں اگے دس چھڈیا، میں تینوں اللہ واسطے اس دتا، وٹے اپنے چ نہ دتا۔ اج انجے کر جویں میری خرابی بن گئی ہے، میرے کولوں اس بے گناہ طلاق لے لئی ہے، نال تینوں ہو جاوے آ۔ او آکھیا، اوندا بھرا، میاں میری بہن نے اس طلاق دتی ہے۔ اے ویکھ، میرے پچھے تاں نہ لگ گو، اپنا اجاڑ کے تے ہن میرا اجاڑوں ہے تاں۔ آئے حالات ہے یار، او ویکھ لا، بہن وی میرے گراں توں تنگ ہو گئی ہے۔ او جانے اتوں ہوٹل توں جا کے گراں لیندا رہساں۔ نہ بہن دا بوہا گول کریندا مو۔ ایندے نال وی سائیں بے سوادی کیتی رکھدا 24 گھنٹے۔ دا مطلب ہو گیا بھئی جیڑھی او گل کردی پئی نا، اس گل وچوں اندازہ ہے بھئی ایندے نال سائیں لڑدا ہے، بھئی بھرا توں اتھوں چیک کو، ایندا ٹکر نہ پکا تے اینوں گھر بھجا۔ کوئی نہیں، بہن دا گھر نہیں موں خراب کریندا۔ اللہ پاک اونوں رنگ بخت لیسی گئی، اللہ پاک اولاد چا دیسوس گئی، اپنے بچیاں نال آباد رہسی گئی، ٹھیک ہے نا؟ تے باقی انج ہے، میں گراں جا کے ہوٹل توں کھا لیا، ایڈا ہی کوئی نہیں مسئلہ۔ نادیہ فون کیتا۔ کس واسطے بھائی؟ آمدی پئی ہے۔ بھائی، مینوں تیری سمجھ نہیں آمدی بھئی توں کیوں اس گھر وچ ہن سنگ پھسائی کھلا ہے؟ بھئی او اگے اس توں طلاق لے لئی ہوئی ہے۔ چنگا بھلا ہسدا وسدا ساجد کیڑا چنگا چھور آ۔ توں چگل ہوویں تاں ہن میں وی چگل ہاں۔ اوئے اللہ دے بندیا، اک واری کرن تاں دیو۔ میں اینوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنا حیدر؟ جی ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ توں مڑ ہویا؟ میں ہویا، نا تسی تے ٹائم نال واپس سٹی مڑ، ہاں؟ کدھر جاؤں میں؟ میں بینک تے جانا بس۔ اچھا ٹھیک ہے، جا اللہ خیر کرے۔ او ٹھیک ہے؟ ہاں جی، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ میں اینوں یاد کردا پیا، میں پتہ نہیں ہن تائیں کیوں نہیں آئی۔ میں مڑ تینوں پتہ ہی ہے جیڑھا ہے، اور تے لٹری ہوئی مڑ راہ وچ میری اک سہیلی ٹکری ہے، اس مینوں روک لیا، جٹ اوندے کول کھلوتی رہی ہاں، تاں توں لیٹ ہو گئی ہے۔ ہن توں حکم جاری کر۔ حکم تاں کوئی نہیں۔ عاجزی ہے میری تاں، توں آکھیا نا بھئی توں طلاق لو، جس ٹائم تینوں طلاق ہو گئی، میں تیرے نال شادی کر لیساں، میں تاں اج وی تیریاں راہواں ویہندا پیا۔ تے میں اس گل توں مکریا؟ تے میں وی اوہی گل کردی پئی ہاں بھئی ہن تاں چلو میری عدت وی پوری ہو گئی ہے۔ تے ابو جیہڑے ہن او کافی زیادہ پریشان ہن میری وجہ توں۔ تے آکھے میں ہن تیرا ٹر پھر کے رشتہ ویہنا، یہ ہے تے وہ ہے تے انج ہے تے اونج ہے۔ اونوں آکھ کیوں میں لاوارث ہاں وی توں ٹر پھر کے رشتہ ویکھنا؟ تے شریکاں دے بوہے تے میں او مڑ اوہا گل کریندا ہے نا، مڑ اونوں اسی تے نظر مڑ وی کوئی نہ آسے نا۔ نہیں، اگلی گل اک ہور وی کیتی ہے، صبح شریکاں دے بوہے تے میں جیہڑا ہے ہن وگ جاواں، تے نہ ہی مینوں آکھی پئی کہ بھئی اپنے شریکاں دے بوہے تے جا تے۔ ساری زندگی بوہے تے بھائی رکھسی دھی، تے او شریکا پن او ذہن وچوں نہ کڈھسی۔ اچھا، توں توں مینوں اے دس، اگر میں اے ہن کم نہ کراں، تے جیویں توں طلاق لئی ہے یا اونوں بھجایا ہی نہیں، کسے ہور نیڑے آونا ہے کوئی؟ نہیں، آنا تاں کسے نہیں، اور راہندی وی میں نہیں، خیر شادی تاں میری ہو ہی جانی ہے۔ ہو جاسی، کسے سور دے بچے تے گل پے جاسیں گے۔ بالکل۔ پر ایں طرح گھر تیرا کوئی نہیں بننا جیویں میرے نال بننا ہے تیرا۔ نہیں، اوندا تاں حالے میرے پیو دا ہے تاں پیو، کرنی نہیں چاہیدی، لیکن اوہی گلاں جیہڑیاں اوندیاں پہلے دماغ وچ ہن نا، اج وی اوہے گلاں اوندے دماغ وچ تہاڈے دوواں بھراواں واسطے ہن۔ تے پچھے او مینوں آہندا پیا، تینوں لوکاں طلاقی ہوئی سدنا، یہ ہونا ہے، وہ ہونا ہے۔ تے میں اونوں اکا ہی گل کیتی کہ توں اگلی گل چھڈ دے، مینوں کوئی طلاقی ہوئی سدے یا نہ سدے، توں احمد شیر ہوراں دے بوہے تے جانا ہے یا نہیں جانا؟ میں جاندی پئی ہاں، میں احمد شیر نوں آکھساں بھئی آ کے ابو کول میرا رشتہ منگ۔ چنگا کیتے، ایندے کیہڑا مسئلے والی گل ہے؟ میں آ جاواں یا توں آ جاویں، اسی اک دوئے دا خون ہے۔ آپس وچ بوہے تے آون دا کیہڑا کوئی الامے والی گل ہے کوئی؟ بے شک۔ توں آ گئی ہے تے چنگا کیتے۔ تے باقی اے ہے بھئی، تیرے پیو رکاوٹاں مڑ وی بڑیاں کرنیاں نے۔ میں تینوں دسدا۔ یار، توں اک واری رشتہ منگ نا، جیویں توں آکھیا، جو ہویا، او بعد وچ ویکھ لیساں۔ میں تینوں دسدا پیا، میں رشتہ منگنا جا کے۔ لیکن اک تھوڑی جی پیو دے کنی گل پا لویں بھئی اے لکھ لکھا تے اے چیزاں او کوئی نہیں ہونیاں۔ او کر لیساں ہے۔ دوسرا اے ہے کہ جیہڑی او لکھ پڑھ آکھے نا، او توں کرنی ہے، او توں میرے منہ نوں کرنی ہے۔ نہ، مڑ، او مڑ، مڑ۔ ہن پہلے میری گل تاں سن لا۔ اس توں پچھے جویں توں آکھیا نا، اونجے کر لیساں ہے۔ چڑھنا تے میں ہی ہے نا کل نوں، اگر مینوں چڑھنا پیا عدالتے تاں، تے میں تہاڈے نال ہوئی ہوں۔ تے مڑ تہانوں کیہڑی چیز the tension ہے؟ تے نالے مینوں نا، توں ساڈے نال ہی ہے، لیکن اک گل میں تینوں کردا توں مینوں اے دسو، اک منٹ سن لے میری ٹھڈے دماغ نال گل۔ مینوں کوئی نہیں کاوڑ کہ میرے پتریراں نوں رشتہ نہ سو دتا تے او پتہ نہیں کدی ہوندی بلا۔ اسے کاوڑ توں ہی تاں میں ہن ذہن وچ رکھی بیٹھا نا گل۔ باقی تیریاں ساریاں گلاں من لینی۔ آ جیہڑا لکھ لکھا ہے نا، اے توں میری مناونی ہے چا بس۔ تے توں تے میں ہمیشہ جدوں رہنا ہی اکو کجھ ہے، نہ کوئی رولے والی گل، نہ کوئی ٹینشن، نہ فکر۔ ذہن وچ کوئی نہ ہووے تے مڑ کیہڑیاں لڑائیاں تے کیہڑے اشٹام تے کیہڑیاں گلاں۔ اچھا ٹھیک ہے، میں کر لیساں۔ تے توں اج کل دے وچ ہی آ کے رشتہ منگ لویں، کیونکہ اس مینوں دتا ہے 2 دناں دا ٹائم۔ توں نا میری گل سن، اک دن وچ ہی اے مک جاسی۔ جیہڑی گل میں تینوں کیتی نا، پیو دے کنی اے پا چھڈیں تے اگلا میں آپے کر لیساں۔ اچھا ٹھیک ہے۔ ہاں۔ میں ہن جاندی ہاں۔ تے توں مڑ آ جاویں یا حیدر نوں گھلنا ہووی، آپ آنا ہووی۔ نہیں، میں آپ آ جاساں، اس بال نوں میں کی گھلنا۔ اچھا ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، اک واری آ لا سہی۔ مڑ میں ویکھساں۔ تیرے پیو دی طبیعت ایں سیٹ کریساں تے تیری وی میں ایں کریساں۔ میں کہ کل گئی ہاں۔ گئی ہاں تے مڑ کوئی آ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے؟ ٹھیک ہو جی؟ اللہ دا شکر ہے۔ طبیعت شبیعت ٹھیک رہندی؟ بس شکر ہے۔ اے دسو، کوئی تہاڈی تے ساڈی کوئی ذاتی انا یا دشمنی کوئی ہے؟ نہیں، کائی نہیں۔ مڑ ایں وٹے ہوئے ہوندے ہو، دشمن ہی بندہ آ جاوے نا بوہے تے، تے اونوں وی بندہ عزت نال تے پیار نال مل چھیڑ لیندا۔ کوئی نہیں، ہن میں اے دس، میں تینوں کوئی گل کیتی ہے یا توں آ گیا یا گل کرن نالوں جدوں بندہ اگوں منہ بنا لیندا ہے نا، او نہیں تے او یار۔ بندے نوں پتہ لگ جاندا ہے، سیانے بندے نوں۔ او یار، میرا منہ انج ہے، میں دانا جا نکلیا ہویا تے تینوں معلوم ہوندا پیا کاوڑیا بیٹھا ہے۔ کوئی نوں مکاوڑیا بیٹھا۔ ہور سنا، کی حال چال؟ شکر اللہ دا۔ اساں تاں آونا ہا، آئے نا۔ بھئی تساں آکھنا بھئی اے جان بوجھ کے ہن شیطانی توں آئے نا۔ جدوں اے گھر خراب ہویا ہے نا، پرچاون آؤ واسطے۔ تے چھوہر وی آکھیا، حیدر وی آکھیا بھئی جانے آں۔ میں آکھیا تساں آکھنا بھئی ایہہ آئے بیٹھے ہن بھئی آ شریکے توں۔ میں تاں مڑ نہ آیا، میں آکھیا مناسب نہیں گل۔ نہیں، اللہ دے بندے، خون ہویا سے، کیہڑی گل اے؟ تے تسی آ ہی جاوا تے میرا کوئی اعتراض ہونا آہی؟ کوئی نہیں مسئلہ، ماں تے نالے اس چھوہر آپ لئی اے طلاق، کوئی نہیں، ایڈا رولا کوئی نہیں اس چھوہر دتی۔ او تے فکر تسی کوئی نہ کرو، جیہڑا نا ماں پیو نوں مینوں پتہ اے فکر ہوندی اے اس گل دی، بھئی پتر یا دھی نوں مطلب ایہو جیہا مسئلہ بن جاوے تے مڑ برادری دے وچ چنی جاندے نیں۔ چلو، تاں اللہ کرم۔ لیکن اسی تہاڈے اپنے آں، جے ایہہ اساں نہیں نا کنجنا، تے ہور مڑ دوئے تریے وی نیڑے کوئی نہیں آونا۔ تے میں آیا بیٹھا ہی نے تہاڈے بوہے تے مڑ اسے نادیہ واسطے۔ تے اوویں طرح کوئی ذہن دے وچ نہیں رکھنی بھئی اوہنوں طلاق ہوئی اے یا کوئی ایں طرح دی گل ہوئی اے۔ نہ ساڈے ذہن وچ ہے تے نہ اساں رکھنی اے ہمیشہ واسطے۔ اک مہربانی کریا اے، ٹھیک اے، توں بوہے تے آ گیا تے میں رشتہ تینوں آ دیندا، باقی ایہہ نے شریکی پنا نہ کریا اے ایہہ۔ تسی مینوں ایہہ دسو بھئی ایہہ کوئی شریکت واسطے ایں کریندا، کوئی شادی کریندا اے یا کوئی؟ او بہرحال میں جاننا نا بھائیا، تیرے وڈیاں نوں وی جاننا، تہانوں وی جاننا۔ تے چلو ٹھیک اے، تیری مہربانی ہو گئی، باقی پنجاں انگلیاں چ فرق ہوندا اے، ایہہ سارے اکو جیہے نہیں ہوندے۔ باقی ایہہ میرا پتر لکھ اک نسل دے اک بندے کول غلطی ہوئی ہووے نا، او ساری نسل ساری زندگی پنیندی رہ جاندی اے۔ او ساری سزا اوہنوں تسی بندے دیندے او۔ تے میرے وڈکیاں کول کائی ہوئی اے تاں او سزا ہن سانوں نہ دیو۔ میرے چ بندیائی آ تے میں آیا بیٹھا تہاڈے بوہے تے، نہیں تے جس دھی نوں طلاق ہوئی ہووے، اس واسطے رشتے آلے نیڑے ہی کوئی نہیں آندے۔ چلو میاں، تہاڈی مہربانی، رشتہ داری سمجھی نے تے آئے ہو۔ باقی ایہہ بھائی میں لکھ لکھا تن کے کرا لینے مڑ ایہہ۔ او تسی نادیہ تے تسی بہہ کے آپس وچ کر لویا او۔ چلو میں او کر لینا۔ ہاں، کر لویا۔ تے باقی ایہہ ٹھیک اے، رشتہ میں تینوں دینا۔ ہاں۔ پر مڑ میرے منہ والی ودھ رہیا اے۔ ایہہ بار بار گلاں کرن دی تہانوں ضرورت کوئی نہیں۔ تے ساڈی نادیہ اپنی اے، خون دی اے، کوئی پہلی تے ہے کوئی نہ۔ جے اساں نہیں ویکھنا تاں ہور کیہڑے کنجر ویکھنا؟ یار، لکھ لکھا چ لے کوئی نہیں لیندے، مگر اگلے نوں ڈر تاں ہوندا اے نا۔ ایہہ ڈر ہی ہوندا اے، ہور کوئی نہیں۔ اگر تہاڈا وسیب ہو جاوے تے کش لینی اے میں۔ ایہہ ڈر ہوندا اے، تسی جیہڑو میں آکھاں تسی لکھ لکھا کر کے دے چھڈیا اے۔ اوئے، ایہہ ڈر دا انج اے نا، ہن میں تہانوں دساں۔ بھئی پہلی واری تاں تسی پرنیندے کوئی نہیں پئے۔ او وی تھڑکی ہوئی اے تے سانوں تے مڑ رولا کوئی نہیں اے، جدے ٹر جاویے۔ تے تسی ایہہ چیزاں شرطاں اوہے پہلی آلیاں، او چیزاں ایدے دھیان نہ دیو، اوندا گھر بناون آلی پاسے ٹرو۔ ہلا ٹھیک اے، نادیہ وی آ جاندی اے۔ میں اوہدے نال صلاح کر لیں۔ ٹھیک اے جی۔ تے میں تینوں فون کر چھوڑیساں۔ چلو ٹھیک ہو گیا، بہتر۔ ٹھیک، او کوئی چاہ شاہ؟ نہیں، کوئی نہیں چاہ۔ نہیں، نادیہ آ جاندی۔ میری گل تے سنو، مڑ چکر لیساں گا۔ تسی کوئی مناسب جیہا جواب دیوے سانوں۔ مڑ آ جاساں، مڑ چکر لیساں۔ چلو ٹھیک اے، اللہ خیر کرے۔ ٹھیک اے۔ او احمد شیر، توں اس پیو دا پتر ایں، مینوں پتہ اے نا۔ صوفی انور دا مینوں پتہ اے۔ چلو جی، قسمت چھوہر دی رلی ہوئی اے، ہو جاندا۔ پتہ نہیں کی آکھیا ہونا۔ کی ہویا ابو، کیوں پریشان ہو؟ آیا اے احمد شیر۔ ہاں۔ سہ گلاں کریندا رہیا۔ سہ گلاں، کی گلاں کریندا رہیا؟ ایہو کریندا رہیا بھئی سانوں خون نہیں سمجھیا تے یہ وہ تے چھوہر نوں جداں طلاق ہویا اس اداں او اسے اج میں شریکی معاملہ ہوندا اے۔ میں آکھیا توں اصل مقصد دی گل کر۔ کوئی نہیں، آکھیا میں تاں ہن ہی گل اڈی بیٹھا۔ تے دھی دا رشتہ مینوں دے چا۔ میں آکھیا کوئی نہیں مسئلہ، دے چھوڑینا۔ مگر ایہہ ہے بھائی، میں کھا لکھ لکھا کرنا اے۔ لکھ لکھا میری واسطے بہت ضروری ہے۔ کیونکہ جیہڑا بندہ شریکاں نوں دیندا پیا ہووے نا، لکھ لکھا کیتے ہووے، ہتھ پیر انہاں دے بدھے ہوون، تے پچھے مڑ سکھیائی ہو جاندی بندے نوں۔ جیہڑی دیہاڑ میں اوندے ول گئی ہاں نا، اچھا۔ اوہنوں آکھن بھئی ابو کولوں آ کے رشتہ منگ میرا۔ اچھا۔ جے توں واقعی میرے نال شادی کرنا چاہندا ہے تاں۔ اس دیہاڑ اس مینوں لکھ لکھا کے جواب دتا۔ اس آکھیا بھئی میں لکھ لکھا کر کے کوئی نہیں دینا تیرے پیو نوں۔ اچھا، ایہہ مینوں دس، لکھ لکھا دا کیہڑا انہاں نوں ڈر ہے؟ ابو، اس گل دا مینوں نہیں پتا، لیکن جیہڑی گل میں تہانوں کردی پئی ہاں نا، یا جیہڑی میں اوندے منہ چوں سنی ہے، اچھا۔ او میں تہاڈے نال کردی پئی ہاں۔ اچھا نادیہ، توں مینوں ایہہ دس، اچھا، لکھ لکھا اک ضروری ہوندا، کیہڑا؟ رٹھی منوی دا۔ بس جس لے بلا وجہ توں لڑسیں، نادیہ گھر آ جاسی میرے، یعنی کہ 20,000، 30,000 لکھی گیا، 40,000، 50,000 تک لکھا لیندے مہینے دا۔ بھئی او توں دیونا۔ ایہہ مینوں دس، جیہدا رسنا نہیں ہوندا، انہاں دیونا کسے کی ہوندا؟ ڈر ہی ہوندا نا میرا پتر۔ ظاہری بات ہے۔ تے او کیوں مکریا تیرے اگوں بھئی میں نہیں دیندا تے؟ مینوں اس چیز دا نہیں پتا، لیکن مینوں اس ایہہ گل کیتی آ بھئی پیو اپنے نوں توں منواونا ہے، تیرے پیو تیری گل کوئی نہیں ٹالنی، تے میں لکھ لکھا کر کے کوئی نہیں دیونا۔ اگوں میں اوہنوں ایہہ گل کیتی ہے بھئی توں لکھ لکھا کر کے دے دے، تیرے جدوں دل وچ ڈر ہی نہیں، کوئی گل ہی نہیں، تے مڑ توں کیوں ڈردا پیا لکھ لکھا توں؟ صحیح ہے۔ اگوں اس مینوں ایہہ گل کیتی آ بھئی نہیں، ایہہ تے او، مڑ کوئی اوندے دل وچ رولا ہوسی۔ مڑ حالے تیکر اسی نہیں پکیاں کردے، حالے تیکر اسی اپڑدے آں گل دی تہہ تیکر، بھئی اوندے دل وچ کی رولا ہے، کی نہیں رولا۔ میرا پتر، گل انج ہے، میری گل سن۔ ہور لکھ لکھا چ کجھ وی نہیں ہوندا۔ مگر ایہہ صرف دل دے وچ ڈر اگلے نوں رہندا ہے، بھئی آ میں کجھ لکھ کے دتا ہویا۔ جے او وی نہ ہووے میرا پتر، تے شریکی معاملہ ہے ساڈا، خدا دے بندیا، کل نوں نہیں وسیب ہوندا، اللہ نہ کرے، ایہہ وسیب نہ ہووے، نہیں وی ہوندا کل نوں، تے میرا پترو، میں سوکھا ہوساں، مینوں اوکھیا نہ کرو، لکھ لکھا اس نوں آکھ کر کے دے۔ میں کوئی نہیں آہندی پئی بھئی تسی انہاں کولوں لکھ لکھا نہ کرواؤ، میں تاں آہندی پئی ہاں تسی کرواؤ۔ جیہڑی اس میرے نال کیتی ہے، میں تہاڈے نال او کیتی ہے۔ تے حالے تیکر تہانوں ہاں کرن دی کوئی نہیں لوڑ۔ مینوں اس گل دی تہہ تیکر اپڑن دیو بھئی اس کیہڑی وجہ توں ایہہ گل کیتی ہے۔ ہو سکدا ہے جیہڑا توں رشتہ انہاں نوں نہ دتا میرا، تے میرا رشتہ دے چھڈیا یا ساجد نوں باہر کر کے دے چھڈی آ یا میری شادی، تے اس نوں ہی تو بندے نوں گھر جوائی بنا لیا، انہاں نوں انجے سمجھو نک تے لگی آ۔ ہو سکدا ہے او ساڈے کول کوئی بدلہ لینا چاہندے ہون۔ ہو سکدا ہے وٹ کڈھدے پئے ہون۔ وٹ کڈھدے پئے ہون۔ کل نوں میرے منہ تے چار مارن، میرے منہ تے مار کے تے مینوں بھجا چھڈن تیرے بوہے تے۔ لکھ لکھا دا مطلب ہوندا ہے بھئی جیہڑا ہے کل نوں اگر او میرے نال وادھی گھاٹی کردے وی ہے۔ ہن سیاݨپ دی گل کیتی ہے نا، میری گل سن۔ کزن ہو اک دوئے دے، کوئی نہیں تسی پرائے۔ توں جا کے احمد شیر نوں آکھ، توں لکھ لکھا کیوں نوں کر، توں مجبوری مینوں دس۔ توں اوہنوں آکھ، مینوں مجبوری دس۔ بھئی تیرے کولوں کوئی میرا پیو لیندا پیا کجھ؟ او لکھ لکھا کر کے دیون، جیہڑے تسی سوہنے وسدے پئے ہو، میں کجھ منگنی اوہدے کولوں؟ نہیں۔ توں میرا پترو، اپنے عقل نال سوچ، توں بہوں سمجھداری دی گل کیتی، اوہنوں مل، اوہنوں ٹکر، اس نوں آکھ، بھائی میرا پیو لکھ لکھا توں بغیر جو رشتہ نہیں دیندا، توں سدھی گل کر اوہدے نال۔ اچھا، پریشان نہ ہوو تسی۔ تے میں تاں آہندی پئی آں، موٹر چلدی پئی نے، جا کے نال او جگالی مار لو۔ جگالی مار کے جٹ سائیں پور۔ تے اس گل دا ولدا توں مینوں کداں دیونا؟ مینوں ایہہ دس، میرے کول دیہاڑے بہت تھوڑے۔ میں ہنے ہی جاندی ہاں، میں کوئی کردی۔ توں اس نوں آکھ، اللہ دے بندے، توں کیوں نوں لکھ میں اوہدے کولوں دل دی گل پچھ آندی ہاں نا۔ توں آکھ، الٹا میرے پیو دے دل وچ بدگمانی پیدا کردا پیا، جیہڑا لکھ لکھا نوں کر کے دیندا پیا۔ مینوں تاں بھائی شک پوندا پیا وے، مینوں کل نوں ایہہ میرا وٹ کڈھی کھلوتے ہو، مینوں تاں شریک ہوئے میرے تاں۔ اچھا ٹھیک ہے، جاؤ، اللہ خیر۔ صوفی انور دا پتر ہوئے تے صوفی انور نوں میں جاننا، او وی میرے نال او وٹ ہی رکھدا ہے۔ اچھا، اللہ پاک خیر کرے۔ ہاں، میرا پتر ضرور کری، میں موٹر تے وگ جانا۔ پتہ نہیں کیہڑی وجہ توں احمد شیر نواں ہن کنجر خانہ کھولی کھلوتا ہے، بھئی میں لکھ پڑھ نہیں کر کے دیندا میرے پیو نوں۔ بھلا توں مطمئن کر، اگر توں میرے واسطے ایڈا ہی جیہڑا ہے خواہش رکھدا ہے میری، ایڈا ہی خواہش مند ہے تاں میرا، پتہ نہیں کیہڑی وجہ توں لکھ پڑھ نہیں کر کے دیندا پیا۔ پر بس میں جدوں آکھ چھڈیا بھئی اپنے پیو نوں توں منوانا، مڑ ایہدے واضح چیزاں ہوندیاں پئیاں، ظاہر ہوندا پیا ہے اوہدیاں گلاں توں ہی بھئی او مڑ میرے پیو دا وٹ کڈھو ہے۔ میں جیہڑا ہے، جیہڑا اس انکار کیتا، او ہن اس کولوں پوریاں کرویساں۔ جاندی تاں ہاں، ویکھیا جاسی بھئی کی ہوندا ہے تے کی نہیں ہوندا، مندا وی ہے یا نہیں مندا۔ ایکشن۔ پتہ نہیں چھوہر چابی کیہڑی پاسے پا چھڈی ہے۔ بھائی، کدے جاؤ؟ اڑے چابی کدے گھتی ہے؟ چابی تک میں کڈھ دے گیا، میں بھوانے تک جاؤں گا۔ بھوانے تائیں کی کرن جاؤں؟ او، اک دوست میں ہی جاؤں ہاں، بڑا اودے گیا ہم، دوئی گل بات کرن۔ ہاں سچی، او میں بھائی دسو بھئی کی بنائی ودے ہو چاچا جی من کا؟ او نہ پچھو چھوٹے۔ جیہڑا اے ساڈے نال وٹ کیتا نا، تے ساتھوں پراں پراں کر لیا اس۔ چاچا جیون۔ ہن چاچے جیون نوں نا سبق سکھاون the time آ گیا۔ پتہ ہی کی ہے، میں اگلے دے گیا نا ہن دے بوہے تے۔ ایڈی اس برچھی وٹی ہوئی، بڑا سدھی طرح سلام نہ دتا جیون۔ اچھا۔ میں آکھیا، ہک واری دھی دے لا سہی۔ نالے مزے دی تینوں ہک گل ہور دساں۔ ہاں۔ میں نادیہ نوں وی اس گل تے امپریس کیتا ہے تے اونوں وی آکھیا ہے بھئی اے شرطاں شرطاں تے اے اسٹام اسٹوم تے لکھ پڑھ جیہڑی ہے نا، اے کوئی نہیں کرنی۔ اے کھجل خواری۔ توں مینوں اے دس، میں چگالا میں لکھ پڑھ کر کے دے چھڈاں تے جٹ تائیں جو اوندے سر وچوں اساں لتر کڈھنا ہی کوئی نہیں نادیہ دے۔ اچھا بھائی، میں وی آکھاں بھئی ایڈا بھج کے من کیوں گیا؟ بھئی او اگلی بے عزتی بھل گیا؟ بھئی پہلی واری اسی منگن گئے سے تو اس کیڈی بے عزتی کر لئی، اساں آکھیا بھائی گھر جمائی اساں بنا کے رکھنا۔ اساں، توں مینوں اے دس، میں اوندی بیڑی بوڑنی، میں تاں اونوں ذلیل تے کھجل تے خوار کرنا جیویں او سانوں کیتا ہے۔ سانوں بے عزت کیتا اس، سانوں دھو کچ کے جواب دتا اس۔ بھائی، حق بندا ہے۔ میں آنا ہن انہاں نوں پتہ لگے بھئی شریک کی ہوندے نے۔ شریکا تاں مڑ پورا کر کے تے میں وکھیساں گیا۔ انشاءاللہ۔ اینوں میں ایتھے لتر ہیٹھ رکھساں، اینوں جیون مر وی گیا نا، اینوں میں ایتھوں ہلن کوئی نہیں دینا تے انہاں نے ادے آون کوئی نہیں دینا۔ واہ، کیا بات ہے۔ مطلب، او سیانے سچ آکھ گئے بھئی شریک شریک ہی ہوندا ہے، چاہے او چھوٹا ہووے تے چاہے وڈا ہووے۔ جیہڑی وجہ توں توں لکھ پڑھ کر کے نہ دیندا پیا، اس وجہ دا مینوں پتہ تاں ہن لگا ہے۔ جے اگر مینوں میرا پیو ہن نہ گھلدا بھئی آمن شیر کولوں پچھ کے آ بھئی اے لکھ پڑھ کیہڑی وجہ توں نہیں کر کے دیندا پیا، میں نہ آواں موں، تے مینوں اس چالاکی تیری دا تاں پتہ کوئی نہ لگنا۔ اے تاں گل ٹھپی جانی آ۔ تینوں شرم آنی چاہیدی آ آمن شیر، او تیرا چاچا وی ہے۔ جے اگر اونوں شرم آئی ہے؟ اس تیرے نال کیتی آ نا، تے توں اس گل نوں بھل جانا۔ تے دوسرا، توں تاں میرے نال پیار کردا ہے۔ کوئی پیار شیار نہیں میں کردا۔ اچھا، تے مڑ تینوں کیہڑی ضرورت آ میرے کولوں جیہڑا ہے میرے پیو دیاں جا کے منتاں کرنا تے ترلے کرنا تے کیونکہ میرے جویں اس نک وڈھیا نا ساڈا، اسی وی چاہنے آں کہ اونوں اوویں طرح ذلیل تے خوار کریے۔ تے او ہوندا، اسی ویکھنا چاہندے آں۔ اچھا، میرے پیو نوں ذلیل کر کے، میرے پیو نوں کھجل کر کے، تے او جیہڑی میرے پیو کیتی آ، اس دا بدلہ لین واسطے توں ایڈی نیچ تے گھٹیا حرکت کروں آ۔ شرم آنی چاہیدی آ آمن شیر تینوں۔ تے حیدر، توں تاں پڑھیا لکھیا ہے، توں تاں سمجھدار ہے۔ میں تاں تینوں سمجھدار بنیندی آ موں، تے بڑا اچھا بنیندی آ موں، پر توں وی اپنے بھرا نال ملوث ہو گیا ہے۔ او پتریر مڑ وڈے میں تہاڈی پتریر آ موں تے میں اپنے اس پتریر دے بوہے تے آئی آ موں۔ اینوں میں آکھیا ہی بھئی توں پریشان نہ ہو، میں تہانوں ہی پکا کے کھوانی۔ اس بندے دے لاگے وی نہیں میں جانا تے نہ اس بندے نال میں کوئی رہنا ہے۔ میں اس بندے کولوں طلاق کس وجہ توں لئی، تہانوں پتہ ہے اس وجہ دا؟ صرف تہاڈے دوہاں دی وجہ توں کہ میرے پتریر اس بوہے توں خالی ہتھ گئے ہن۔ پتریر، تسی اس ٹائم بول وی تاں سکدے آ، جدوں رشتہ لین اسی گئے، اسی پیو نوں نہ آکھ سکدے؟ تینوں کی پتہ ہے حیدر، میں کوئی نہ موں بولی؟ میں بولی آ موں، میں اج وی تہاڈے حق وچ کھلوتی آ موں، لیکن جدوں میں اے گلاں سنیاں نا، ہن تسی میرے دل توں لہہ گئے ہو تے مینوں ہن تہاڈا سب پتہ لگ گیا ہے۔ اس واسطے میں معافی منگدی ہاں تہاڈے کولوں۔ نہ میں اپنے پیو نوں کل نوں ذلیل کر سکدی ہاں، نہ میں آپ اپنے آپ نوں ذلیل کر سکدی ہاں۔ تے نالے اپنے وڈے پتریر دی تے میں سن لئی ہے بھئی میں تاں نادیہ نوں لتر ہیٹھ رکھنا، تے نالے لکھ پڑھ وی میں اسے وجہ توں نہ موں کر کے دیو۔ چلو تے سن لئی تے چنگا ہو گئے۔ جیڑا تیرا اساں ڈولا پرنا کے لاونا تے جیڑا تینوں سیجاں تے باونا نا۔ مینوں تیرے ڈولے دی لوڑ وی کوئی نہیں۔ تے نالے جیڑے ہکلے ران ہلے ہوون نا، او ساری زندگی ہکلے ہی راہندے نے۔ تہاڈی قسمت وچ نہ تاں ماں باپ آ، او وی ٹائم نال اس دنیا توں ٹر گیا۔ شکر اے تہاڈیاں حرکتاں انہاں نہیں ویکھیاں اس جہان تے۔ او ٹر گیا، نالے ویسے وی انہاں نوں دھیاں بہناں دی قدر دا پتہ ہوندا ہے، جنہاں تے ہوون۔ تے تہاڈے تاں نال رل کے جمی ہوئی کوئی نہ۔ تہانوں کسے دی دھی بہن دی کی پیڑ ہے؟ اچھا ٹھیک ہے، دماغ نہ خراب۔ تے اج لا اگے تاں سانگا مکا صرف رشتے دی وجہ توں، جیڑا میرے پیو نہ دتا تے ہٹ کے میں مڑ تہانوں چنگیا سمجھیا تے میں تہاڈے لڑ لگن دی کوشش کیتی ہے تے میں اپنا ہسدا وسدا گھر تہاڈے مگر خراب کیتا ہے۔ میں آکھیا نہیں، جے میرے ہتھاں دی پکی ہوئی میرے پتریراں نہیں نہ کھاونی تے میں اس رانجھے نوں وی کوئی نہیں پکا کے کھواونی۔ او میری صرف غلطی آ، مینوں کوئی نہ پتہ بھئی انہاں چہریاں دے مگر کی چھپیا ہویا۔ او اج واضح ہو گیا۔ ہن سانگاں مکاں نیں۔ مگروں لتھے سانگاں مکاں۔ چنگا ہویا بھائی۔ ہاں۔ سن ای لیا اس تاں۔ ویسے وی ایڈا وڈا اساں ڈرامہ رچایا ہویا، او اختتام تاں ہونا ہی آ۔ چنگا اتھے ہی ہو گیا تے شادی تے طلاقاں تے اگے پچھے اس رولے چوں ہی نکلیا۔